باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ. حمد و ثنا اور درود و سلام تو بعد محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے ہر دور دے اندر کسی نہ کسی شکل اندر انسان دے کولوں قربانی دا مطالبہ کیتا ہے، اور انسان دی عزت، توقیر اور بلندی دا راز بھی یہو ہی چیز ہے۔ قربانی دا مطلب یہ ہے کہ اللہ رب العالمین دا قرب حاصل کرنا، یعنی اللہ رب العالمین دے قریب ہونا۔ انسان اللہ دے قرب دے مختلف طریقے اور مختلف ذریعے اختیار کردا ہے، اور یہ چیز اللہ رب العالمین نے انسان دی جبلت اور انسان دی فطرت دے اندر رکھ دیتی ہے کہ انسان او راستے اختیار کرنے دی کوشش کردا ہے جڑے انہیں خود بنائے نے، خود ساختہ نے، اور جدوں انسان اللہ دے قریب ہون واسطے اپنے بنائے ہوئے راستے اختیار کرے گا، یہ ہوئی مختلف مذاہب اور یہ ہوئی مختلف مسالک دا ذریعہ ہے۔ حالانکہ انسان اللہ دے قریب ہون واسطے، اللہ نو راضی کرن واسطے
اوہی ذریعہ اوہی طریقہ اختیار کرے جڑا اللہ رب العالمین نے اپنی مقدس کتاب قرآن کریم دے اندر بیان فرمایا ہے۔ اگر دیکھا جائے تو انسان اللہ نو راضی کرنے واسطے اللہ دے قریب ہون واسطے کوئی بندہ اپنا مال اور دولت خرچ کردا ہے، کوئی بندہ اپنی خواہشات دی قربانی دیندا ہے، کوئی بندہ اپنے وقت دی قربانی دیندا ہے، حتیٰ کہ انسان اپنی جان دی بھی قربانی کر دیندا ہے، اپنی جان اللہ رب العالمین دے واسطے قربان کر دیندا ہے۔ لیکن اج اسی 20-30 ہزار دا بکرا لے کے یا بڑا جانور خرید کے اسی یہ سمجھنے ہیں کہ اسی بہت بڑا کارنامہ انجام دیتا ہے، بہت بڑا کم کیتا ہے، حالانکہ اللہ رب العالمین نے اس دنیا دے اندر ایسے ایسے لوگاں نو تخلیق کیتا ہے کہ جنہاں نے اپنیاں قربانیاں دے نال ایسیاں مثالاں قائم کیتیاں نے کہ رہندی دنیا تک انہاں دیاں قربانیاں دا لوگ تذکرہ کردے رہن گے۔ ان تمام چیزاں دا فلسفہ بلکہ اسلام نے جتنی بھی عبادات دا حکم دیتا ہے، تمام عبادات دا فلسفہ، انہاں دا مرکز اور ان عبادات دا مقصد صرف اور صرف تقوی، پرہیزگاری، اللہ دا ڈر اور اللہ دا خوف ہے۔ حج جیسے عظیم فریضے دے واسطے اللہ رب العالمین نے فرمایا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، سفر دے نال حج واسطے جان واسطے سامان سفر اور زاد راہ خرچ جڑا نال لے کے جاؤ، اور فرمایا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، بہترین زاد راہ حج دے سفر دا تقوی اور پرہیزگاری ہے۔ جس ویلے لباس دا ذکر اللہ پاک نے فرمایا، اللہ رب العالمین نے فرمایا میں تواڈے واسطے آسمان تو بہترین لباس اتاریا ہے جیڑا تسی زیب تن کر دے جے، اپنے وجود نو ٹھک دے جے، وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ، اور پرہیزگاری اور تقوی دا لباس تواڈے واسطے بہترین لباس ہے۔ جس ویلے ایک دوسرے دے نال تعاون دی واری آئی، اللہ رب العالمین نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، جس ویلے ایک دوسرے دے نال تعاون کرنا ہے، نیکی، پرہیزگاری، تقوی دی بنیاد دے اوپر تعاون کرنا ہے۔ عدل انصاف دا تذکرہ کیتا تو اللہ رب العالمین نے فرمایا اعدلوا هو اقرب للتقویٰ، کائنات دے لوگوں انصاف کرو، عدل کرو، هو اقرب للتقویٰ، کیونکہ وہ تقویٰ دے بہت زیادہ قریب ہے۔ جڑا بندہ انصاف کردا ہے وہ متقی ہے، اللہ دا ڈر دے دل دے اندر ہے۔ جس نے معافی دا ذکر کیتا اللہ پاک نے، اللہ پاک نے فرمایا وَإِن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَىٰ، اگر تسی لوگاں نو معاف کر دیندے جے تواڈے دلاں دے اندر معافیاں دے جذبے نے، فرمایا اے تقویٰ دے بہت زیادہ قریب بات ہے۔ اللہ رب العالمین نے جہنم تو بچن واسطے جس چیز دا ذکر کیتا فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَىٰ، ان قریب جہنم تو اوہی انسان بچے گا جیڑا متقی اور پرہیزگار ہے۔ جس ویلے جنت دا ذکر کیتا فرمایا تِلْكَ الْجَنَّةِ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا، اللہ پاک نے فرمایا تِلْكَ الْجَنَّةِ الَّتِي نُورِثُهَا مِنْ عِبَادِنَا، اللہ پاک نے فرمایا اسی
जिस जन्नत दे अपने मुत्तकीन बंदियां नूं अपने परहेजगार बंदियां नूं वारस बनाना है। अल्लाह पाक ने फरमाया नूर सुमिन इबादिना मन काना तकिया, जेड़ा बंदा मुत्तकी है, जेड़ा बंदा परहेजगार है, उस बंदे नूं असीं जन्नत दा वारस बना देंगे। जिस वेले अल्लाह पाक ने कुर्बानी दा जिक्र कीता, अल्लाह पाक ने फरमाया लै यनाल अल्लाह लहुमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु तक़वा मिनकुम। सूरतुल हज दे अंदर अल्लाह पाक ने फरमाया जिस वेले तुसीं कुर्बानियां कर दे जे, असीं समझने आ कि कुर्बानी दा गोश्त, कुर्बानी दी खल या कुर्बानी दे जानवर दे दीगर आज़ा, ये अल्लाह पाक नूं इन्हां दी ज़रूरत है। अल्लाह पाक ने फरमाया लै यनाल अल्लाह लहुमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु तक़वा मिनकुम। अल्लाह नूं ना इन्हां कुर्बानी दे गोश्त जानवरां दा गोश्त चाहिदा है, ना इन्हां दे खून दी ज़रूरत है, वलाकिन यनालुहु तक़वा मिनकुम। अल्लाह पाक नूं इहदे तो सिर्फ मकसूद और मतलूब जो चीज़ है वो सिर्फ तकवा ते परहेजगारी है। लेकिन अगर असी कुर्बानी का जानवर ज़िबा करने तो बाद भी अपने दिल के अंदर तकवा, परहेजगारी, लिल्लाहियत, अल्लाह का खौफ पैदा ना किया तो फिर इस कुर्बानी का कोई फ़ायदा नहीं। सैयदना इब्राहीम अलैहिस्सलातो सलाम अल्लाह रब्बुल आलमीन दे बरगज़ीदा पैगंबर ने, जिन्हां दी सुन्नत दे उपर असीं अमल करना है और जिन्हां दे तरीके नूं असीं जिंदा करना है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया मेरे पैगंबर जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम अस्लिम, अपने आप नूं मती कर दिओ, फरमा बरदार कर दिओ। तो जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम ने की फरमाया, साडे तरह कोई हीला बहाना नहीं, फरमाया असलम तो ले रब्बिल आलमीन, मैं अपने आप नूं अपने रब वास्ते मती कर दिता है, फरमा बरदार कर दिता है। तो अल्लाह रब्बुल आलमीन ने जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम दे बारे फरमाया, अल्लाह पाक ने फरमाया व इब्राहीम अल्लज़ी वफ़ा, मेरा पैगंबर इब्राहीम वो है जिन्हें अपने रब दे नाल वफा कीती है। यानी अल्लाह रब्बुल आलमीन दे हर आर्डर दे सामने, हर हुक्म दे सामने अपने आप नूं झुका दिता। इहो ही इस्लाम है। ये बारे अल्लाह पाक ने फरमाया सी मेरे पैगंबर इब्राहीम अस्लिम, फरमाया काला असलम तो ले रब्बिल आलमीन। यानी इंसान अपने आप नूं अपने रब दे सामने झुका दे, यही तकवा, इहो ही परहेजगारी है। अल्लाह रब्बुल आलमीन ने जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम नूं मुख्तलिफ अंदाज दे नाल, मुख्तलिफ तरीक़िਆਂ दे नाल आजमाया। जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम दी उम्र 86 साल, 86 साल तक दुआ की करते रहे, रब्बे हबली मिनस सालिहीन, रब्बे हबली मिनस सालिहीन, ए अल्लाह मैनू नेक बेटा अता फरमा। देखो साड़ी अकल की कहती है, साड़ी अकल का तकाजा यह है कि इंसान जिस वेले 45, 50, 55 नूं पहुँचता है, बल्कि डॉक्टर तो 45, 50 तो बाद कहते हैं नहीं जी बस तुहाडे अंदर वो सलाहियत ख़त्म हो चुकी है। लेकिन जनाब इब्राहीम अलैहिस्सलातो सलाम दे अंदर, इन्हां दी दुआ दे अंदर यकीन और ईमान और पुख्तगी इस कदर है, अपने रब दे कोलों दुआ की, फरमाया रब्बे हबली मिनस सालिहीन। अल्लाह पाक ने फरमाया फबश्शरनाहु बेगुलामिन हलीम, ए पैगंबर इब्राहीम अलैहिस्सलातो सलाम जी असां तुहानू हली हिलम वाले बुरदबार और हलीम बेटे दी बिशारत दिन्ने आं। अल्लाह रब्बुल आलमीन ने 86 सालां दी उम्र दे अंदर हज़रत इस्माइल अलैहिस्सलातो सलाम अता फरमाए और अल्लाह पाक ने फरमाया, अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ए मेरे पैगंबर इब्राहीम अलैहिस्सलातो सलाम जी इस अपने छोटे जे बेटे इस्माइल अलैहिस्सलातो सलाम नू और अपनी बीवी हाजरा नू मेरे आर्डर दे नाल जंगल दे अंदर छोड़ आओ।
بچہ کڈا ہے؟ شیر خار، دودھ پیندا بچہ۔ اللہ نے فرمایا انہوں جنگل دے اندر چھڈ آؤ۔ جناب ابراہیم علیہ السلام نے چونکہ اپنے رب دے نال وعدہ کیتا سی، وعدہ تے اسی بھی سارے نے کیتا ہے، لیکن جڑا جناب ابراہیم علیہ السلام نے وعدہ کیتا اس وعدے نو وفا کیتا، تاں اللہ رب العالمین نے فرمایا وا ابراہیم الذی وفا، میرا پیغمبر ابراہیم میرا وفادار بندہ ہے۔ اللہ پاک نے وفا دا سرٹیفکیٹ عطا کیتا۔ کوئی چونو چرا نہیں، کوئی ہیلو حجت نہیں، کوئی بہانہ نہیں، چھوڑ آئے۔ اللہ اکبر، جس ویلے جنگل دے اندر چھڈیا ہاتھ چوک کے دعا کردے نے، فرمایا ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیوی حضرت سارہ علیہ السلام نو اور حضرت اسماعیل علیہ السلام نو جس ویلے جنگل دے اندر چھڈیا، دعا کردے نے اللہ سونیا میں اپنے چھوٹے جے بچے نو اور اپنی بیوی نو جنگل دے اندر غیر ذی زرع ایسی وادی دے اندر چھڈ کے جا رہا ہاں، اللہ جے دیتے زراعت نہیں ہو رہی، اللہ جڑی غیر کاشتکاری دے قابل نہیں، بالکل کاشتکاری دیتے نہیں ہوندی، اللہ پتھریلی زمین ہے۔ جس ویلے دعا کر کے مڑ دے نے تے بیوی بھی اللہ والی، بیوی نے کیا ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا۔ پھر فرمایا ابراہیم، جناب ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا۔ انہاں دی بیوی نے کہا ابراہیم علیہ السلام انہاں دس جو کہ سانو ایتھے چھڈ کے جا رہے ہو اپنی مرضی دے نال کہ اللہ دے آرڈر دے نال؟ مفسرین نے لکھیا کہ انگلی دا اشارہ آسمان دی طرف کیتا کہ اللہ دے آرڈر دے نال چھڈ کے جا رہے ہیں۔ تے سیدہ سارہ کہن لگیاں اذن لا یضیعن اللہ ابدا، اگر اللہ دے آرڈر دے نال چھڈ کے جا رہے ہو تے اللہ سانو کدی ضائع نہیں کرے گا۔ یہ اللہ دا بہت بڑا امتحان اور آزمائش سی جناب ابراہیم علیہ السلام تے۔ ایتھے ہی نہیں، اللہ پاک نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ۔ جناب ابراہیم علیہ السلام کہنے لگے اے میرے بیٹا، کنی عمر ہے؟ چلن پھرن لگ پہ، زیادہ تو زیادہ کنی عمر ہوئے گی؟ 7 سال 8 سال، دوڑن لگ پیندا بچہ۔ اللہ رب العالمین نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ، جس ویلے دوڑن دے قابل ہوئے، اللہ پاک نے فرمایا جناب ابراہیم علیہ السلام نے اسی خواب دے اندر جو دکھایا انہاں اپنے بیٹے دے سامنے رکھیا، یا بنیا انی اراء فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے میرے بیٹا، میں خواب دے اندر دیکھ رہا کہ میں تینوں اپنے ہاتھ دے نال ذبح کر رہا۔ فانظر ماذا تری، یہ دے اندر تیرا کی مشورہ ہے، تیرا کی پروگرام ہے؟ تو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے نال بھی وفا کیتی سی، اپنے باپ دا احترام کیتا سی۔ اللہ پاک نے بیٹا بھی دیتا، فبشرناہ بغلام حلیم۔ جناب ابراہیم علیہ السلام نو حضرت اسماعیل علیہ السلام نے جواب کی دیتا، فرمایا قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے میرے ابا جی، فانظر ماذا تری، جڑا تسی خواب دے اندر دیکھے آئے، جڑا تانوں آرڈر ملے آئے، فانظر ماذا تری، ابا جی وہ کام کر گزرو، ابا جی تسی جس ویلے کام کرو گے ستجدنی انشاء اللہ من الصابرین، تسی ان قریب منوں صبر کرنے والیاں جو پاؤ گے۔
اللہ رب العالمین نے فرمایا سی فبشرناہ بغلام حلیم، اسی تحمل والا بردبار بیٹا تانوں عطا کران گے۔ تے بیٹے نے کی کیا؟ ابا جی ستجدنی انشاء اللہ من الصابرین۔ تسی اگر خواب دے اندر دیکھیا ہے، پیغمبر دا خواب وحی دی قسم ہوندا ہے، ابا جی اگر تسی خواب دے اندر دیکھیا ہے، جو تسی دیکھیا کر گزرو، میں انشاءاللہ صبر کراں گا۔ تو جناب اسماعیل علیہ السلام اپنے باپ واسطے جس ویلے تیار ہوئے تو اللہ رب العالمین نے کی فرمایا؟ اللہ پاک نے فرمایا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ، جس ویلے تمہیں باپ بیٹا آپس دے اندر ایگریمنٹ کر لیا، تیار ہو گئے، جناب ابراہیم ذبح کرنے واسطے، جناب اسماعیل ذبح ہونے واسطے تیار ہو گئے، اللہ رب العالمین نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام چھری چلا رہے نے۔ مفسرین نے بہت زیادہ آراء اتھے بیان فرمائیاں نے۔ جناب اسماعیل علیہ السلام نے کیا؟ ابا جی مینوں پیشانی دے بل لٹاؤ تو آ کے تہاڈیاں اکھاں میریاں اکھاں دے اندر نہ پہن، پدری محبت دا تقاضا ہے کہ تہاڈا دل نرم ہو جائے کہ اللہ دے آرڈر دے اندر تاخیر نہ ہو جائے۔ نمبر 1 فرمایا، دوسری تفسیر، ابا جی میریاں لتاں باہم بن لو، اگر میں تڑپن دے دوران کتے میرا خون تہاڈے کپڑیاں تے نہ پی جائے، میں گستاخاں جو نہ ہو جاواں، یا میری والدہ دے سامنے جس ویلے خون دے کپڑے جان گے وہ پریشان نہ ہو جان۔ اللہ پاک نے فرمایا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ، ذبح کیتا۔ جناب ابراہیم علیہ السلام کی چاہتے سی ذبح کراں، تے جناب اسماعیل علیہ السلام کی چاہتے سی میں ذبح ہو جاں۔ انہاں دے ارادے دے اندر کوئی لغزش، کوئی کمی، کسے قسم دا کوئی ایسا معاملہ نہیں کہ انہاں دی نیت دے اندر نعوذ باللہ فطور ہوئے۔ اسی کہنے آج نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں۔ جناب ابراہیم تو بڑا بھی کوئی مومن ہے، انہاں تو بڑا بھی کوئی موحد دنیا دے آئے گا۔ حضرت ابراہیم ذبح کرنے واسطے تیار نے، جناب اسماعیل ذبح ہون واسطے تیار نے، لیکن اللہ رب العالمین کی کہندے نے، اللہ پاک دی منشا، اللہ دی مرضی اے نہیں، اللہ رب العالمین نہیں چاہتے تھے جناب اسماعیل علیہ السلام ذبح نہیں ہوئے۔ اللہ پاک نے دمبا بھیجا جنت چوں، تو اعلان اللہ رب العالمین نے کی فرمایا؟ فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ، جس ویلے دمبے دی گردن تے چھری پھر گئی، حضرت ابراہیم علیہ السلام نے اکھاں تو پٹی کھولی، دیکھا کہ دمبا ذبح ہویا، پریشان ہو گئے، اسماعیل سائڈ تے کھڑا ہے، دمبے دی گردن تے چھری پھر گئی، جناب ابراہیم علیہ السلام پریشان نے اللہ دے سامنے، جس میں دیکھا کہ اللہ سونیا یہ میرے نیت دے اندر، میرے معاملے دے اندر کوئی ایسا فطور تے نہیں، قربانی میری قبول کیوں نہیں ہوئی؟ اللہ رب العالمین نے فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ ابراہیم علیہ السلام تہاڈا ایمان اور تہاڈا اپنے رب دے یقین اس قدر پختہ ہے کہ اللہ رب العالمین نے فرمایا قد صدقت الرؤیا، تسی تے اپنے خواب نو بھی حقیقت بنا دیتا ہے۔ فرمایا قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام جی، تسی اپنے خواب نو بھی سچ کر دکھایا ہے، اسی محسنین نو اسی طرح جزا دینے ہاں، اسی محسنین نو اسی طریقے دے نال بدلہ دینے ہاں۔ اللہ رب العالمین فرماندے نے میرے پیغمبر ابراہیم جی انا ھذا لہو البلاء المبین۔ ایک گل او ہے جنوں میں کہاں بڑی وڈی گل ہے، ایک گل ہوئے جنوں تسی کہو یار بڑی عظیم قربانی ہے، یہ بڑا وڈا امتحان ہے،
لیکن یہ تو اللہ پاک نے خود فرمایا میرے پیغمبر ابراہیم اِنَّا ہَٰذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ، یہ ازمائش تواڈے واسطے بہت بڑی ازمائش سی، یہ ازمائش تواڈے واسطے بہت بڑی ازمائش سی میرے پیغمبر ابراہیم جی، وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ ਅਸੀਂ ਇਸ ਤੁਹਾਡੀ ਸੁਨਨਤ ਨੂੰ ਜਿਹੜੇ ਆਖਰ ਦੇ ਅੰਦਰ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਬਾਕੀ ਰੱਖਾਂਗੇ। ਅੱਜ ਅਸੀਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਨਾ, ਕਿੰਨੇ ਸਾਲ ਇਸ ਵਾਕਿਏ ਨੂੰ ਗੁਜ਼ਰ ਗਏ। اللہ پاک نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، اے میرے پیغمبر ابراہیم علیہ السلام جی، اساں اس تواڈی سنت نو ہمیشہ واسطے باقی رکھاں گے۔ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی اس سنت نو زندہ کیتا۔ تو ابراہیم علیہ السلام نو اللہ رب العالمین نے جس بھی امتحان دے اندر پایا، جناب ابراہیم علیہ السلام نے ہر امتحان نو شوق دے نال، اللہ دی محبت دے نال، اللہ دے پیار دے نال انہوں قبول کیتا۔ اللہ پاک نے ایک اور قربانی دا ذکر کیتا ہے قرآن کریم دے اندر، یہ تے جناب ابراہیم علیہ السلام دی قربانی ہے۔ ایک اور قربانی دا اللہ پاک نے ذکر کیتا جناب آدم علیہ السلام دے دو بیٹیاں دی، حابیل اور قابیل دی قربانی دا اللہ پاک نے ذکر کیتا ہے سورہ مائدہ دے اندر۔ اور اللہ رب العالمین نے فرمایا جس ویلے انہوں نے قربانی کیتی، قربانی کس چیز دی سی، یہ دی صراحت نہ قرآن دے اندر موجود ہے اور نہ ہی کسی حدیث دے اندر موجود ہے، کیونکہ جس طرح میں شروع دے اندر کیا کہ اللہ رب العالمین دے قریب ہون واسطے ہر دور دے اندر کوئی نہ کوئی طریقہ اللہ پاک نے رکھیا ہے کہ جس طریقے نو اپنا کے لوگ اللہ دا قرب حاصل کردے نے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ جناب ابراہیم علیہ السلام دا طریقہ بھی ہمیشہ واسطے باقی، اور حضرت آدم علیہ السلام دے بیٹیاں دی سنت نو بھی اللہ پاک نے جس ویلے بیان فرمایا، اللہ پاک نے فرمایا کہ حابیل اور قابیل دونوں نے قربانی کس شکل دے اندر سی، کس چیز دی سی، وہ دا کوئی ذکر صراحت موجود نہیں۔ انہوں نے جس ویلے قربانی کیتی، ایک بیٹے دی قربانی نو اللہ پاک نے قبول کر لیا اور دوسرے بیٹے دی قربانی نو اللہ پاک نے قبول نہیں کیتا۔ قابیل کہنے لگا اپنے بھائی نو میں تینوں قتل کر دیاں گا، میری قربانی قبول ہے۔ کس بنیاد تے؟ حسد دی بنیاد دے اوپر، اے حسد سی۔ متقین دی صفت ایک یہ بھی ہے کہ کسی بھی مسلمان بھائی دے نال حسد نہیں کرتے۔ جس ویلے بھائی قتل کرنے واسطے تیار ہویا، دوسرے نے کہا میں تینوں قتل نہیں کرنا۔ متقین دی ایک صفت یہ بھی ہے کہ دوسرے مسلمان بھائی دے اوپر قتل کرنے واسطے کسی قسم دا حملہ نہیں کرتے۔ اللہ رب العالمین نے فرمایا اسی متقین نو مختلف امتحانات دے اندر، مختلف آزمائشاں دے اندر مبتلا کرنے ہیں۔ یہ دی میں مثال اس طرح دینا ہونا، چھلی پٹھان پوندا ہے نا، جس ویلے چھلی کچی ہوندی ہے نا، کچی وہ 5 یا 6 روپے دی ہوئے گی، 7 روپے دی ہوئے گی، لیکن جس ویلے نو اگ دے اندر بھنیا جاندہ ہے، نمک چوں اگ بال کے تھلے انہوں بھن کے کڈیا جاندہ ہے، پھر وہ چھلی دی قیمت ود جاندی ہے کہ گھٹ جاندی ہے؟ پھر وہ دی قیمت ود جاندی ہے، کیونکہ انہیں قربانی دیتی ہے، آزمائش چو امتحان چو گزری ہے، پھر اللہ پاک نے انہوں عزت عطا کی دی۔ تے اللہ والا کہندا ہے تن من چیر چرا کر کنگی۔ ہون پلاسٹر دیاں کنگیاں آ گئیاں نے، پہلے کنگھی جس ویلے بنتی سی نا لکڑ دی، انہوں چیریا جاندہ سی آری دے نال، دندے بنائے جاندے سی، پھر وہ کنگھی بنتی سی۔ تن من چیر چرا کر کنگھی، تد زلفاں وچ ویندی،
اے آجز مہندی سب دکھ سہندی پھر تلیاں تے چڑھ بیندی ਇਹ ਜਿਹੜੀ ਮਹਿੰਦੀ ਹੈ ਇਹ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹਦੇ ਪੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਸ਼ੀਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਰਗੜਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਗੜਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਪੈਕਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੈਕ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਕੋਈ ਕਹਿਕਸ਼ਾ ਮਹਿੰਦੀ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਕੋਈ ਡੀਸੈਂਟ ਮਹਿੰਦੀ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਮੁxtਲਫ ਪੈਕਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੈਕ ਕਰਕੇ ਦੁਕਾਨਾਂ ਤੇ ਆਉਂਦੀ ਹੈ ਫਿਰ ਉਹਨੂੰ ਖਰੀਦਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਫਿਰ ਇਹਨੂੰ ਲਗਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ਮੁਸੀਬਤਾਂ ਚੋਂ ਅਜ਼ਮੈਸ਼ਾਂ ਚੋਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ ਆਜਜ਼ ਮਹਿੰਦੀ ਸਭ ਦੁੱਖ ਸਹਿੰਦੀ ਮੁੜ ਤਲੀਆਂ ਤੇ ਚੜ ਬੈਂਦੀ ਇਹ ਰਗੜੇ ਖਾਂਦਾ ਸਭ ਦੁੱਖ ਸਹਿੰਦਾ ਇਹ ਸੁਰਮਾ ਦਰਦ ਰੰਜਾਣਾ ਜਿਸ ਕਰ ਕਿਸੇ ਨਾ ਝਾਤੀ ਪਾਈ ਇਹ ਉਸ ਕਰ ਕਰੇ ਠਿਕਾਣਾ ਇਹ ਟੋਪੀ ਆਜਜ਼ ਸੀਵਣ ਵੇਲੇ ਹੁਣ ਇਹ ਡਿਜ਼ਾਈਨ ਦਾ ਟੋਪੀਆਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਪਹਿਲੋਂ ਔਰਤਾਂ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਕੱਪੜੇ ਨੂੰ ਕੱਟਦੀਆਂ ਔਰ ਮੁxtਲਫ ਕਿਸਮ ਦੇ ਡਿਜ਼ਾਈਨ ਦੀਆਂ ਟੋਪੀਆਂ ਤਿਆਰ ਹੁੰਦੀਆਂ ਇਹ ਟੋਪੀ ਆਜਜ਼ ਸੀਵਣ ਵੇਲੇ ਹੁੰਦੀ ਏ ਲੀਰਾਂ ਲੀਰਾਂ ਫਿਰ ਸਰ ਪਰ ਆਣ ਮਕਾਨ ਬਣਾਵੇ ਪੀਰ ਫਕੀਰ ਅਮੀਰਾ जनाब आदम अलैहिस्सलाम दा बेटा कबील कहन लगा अल्लाह पाक ने मेरी कुर्बानी नूं कबूल नहीं कीता लिहाजा मैं तेनू कतल कर देंगा हसद दी बुनियाद ते उन्हें क्या मैं तेनू कतल कर देना है अल्लाह पाक ने फरमाया कबील ने अगों जवाब की दिता लन यतकब्बल अल्लाहु मिनल मुत्तकीन अल्लाह पाक कुर्बानी कबूल करते ने मुत्तकीन दी कुर्बानी कबूल होंदी है मुत्तकीन दियां इबादतां नूं अल्लाह कबूल करते ने मेरे बरादर अगर तेरे दिल दे अंदर तकवा है अगर तेरे दिल दे अंदर परहेजगारी है अगर तेरे दिल दे अंदर तहारत है अगर तेरे दिल दे अंदर लिल्लाहियत है फिर समझ ले अल्लाह पाक ने तेरी कुर्बानी नूं कबूल कर लिया है क्योंकि अल्लाह पाक ने फरमाया ए मेरे महबूब पैगंबर जी अपनी ज़बान चो ऐलान कर दो नबी अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने कुल इन्ना सलाती व नुसुकी व महियाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन ला शरीका ला ऐ मेरे महबूब पैगंबर जी अपनी ज़बान चो ऐलान कर दो अल्लाह दे पैगंबर फरमांदे ने इन्ना सलाती अल्लाह बेशक मेरी नमाज व नुसुकी बेशक मेरी कुर्बानी व महियाया मेरा दुनिया ते जिंदा रहना व ममाती दुनिया तो मेरा चले जाना के दे वास्ते लिल्लाहि रब्बिल आलमीन अल्लाह सोने सारिया चीज़ां तेरे वास्ते ने मेरे बरादर जिसले मैं अत्ताहियात दे अंदर बैठना वा अत्ताहियात दे अंदर बह के भी मैं कहना है अत्ताहियात लिल्लाह अल्लाह सोने मेरिया सारिया माली इबादतां तेरे वास्ते अल्लाह मेरिया बदनी इबादतां तेरे वास्ते अल्लाह मेरी ज़बान चो तारीफ दे बोल तारीफ दे कलमे निकलते ने मेरे अमाल का भी तेरे वास्ते ने मेरे बरादर जो बंदा अपना जीना मरना कुर्बानी अपने सारे अमाल अपने रब वास्ते कर देंदा है अल्लाह पाक ने इस बात का जिक्र दूसरे मकाम ते फरमाया सूरा कौसर दे अंदर फरमाया फसल्ली ले रब्बे का वनहर ऐ मेरे महबूब पैगंबर जी अपने रब वास्ते नमाज भी पढ़ो और अपने रब वास्ते कुर्बानी भी करो मेरे बरादर एक बंदा सारा साल मसीते नहीं वड़दा अपने सर नूं रब वास्ते झुकांदा नहीं अपने सर नूं अपने रब वास्ते झुकांदा नहीं अपने रब दी एक भी गल सारा साल नहीं मनदा आखिर ते कुर्बानी दा मौसम आउंदा है 2 2.5 3 लाख दा जानवर लैके ओदी गर्दन ते छुरी फेरदा है जानवर पैदा किए तेरी
رضا کے واسطے کھیتیاں سر سبز ہیں، تیری غذا کے واسطے سارا جہاں تیرے لیے، پر تو خدا کے واسطے۔ اللہ نے ہر چیز تیرے واسطے بنائی ہے، لیکن تینوں اللہ نے اپنی عبادت واسطے بنایا ہے۔ تو اپنے رب دے آکھے نہیں لگدا۔ مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح، نماز دی طرف آؤ، کامیابی دی طرف آؤ، لیکن سارا سال نہیں مسیتے وڑیا۔ قربانی دا موسم آیا، جانور دی گردن تے چھری پھیردا ہے۔ میرے ویر میرے بھائی، اے تینوں کی حق پہنچدا ہے کہ تو جانور دے گردن تے چھری پھیرنا؟ کیا تیرے اندر تقوی موجود ہے، پرہیزگاری موجود ہے؟ کیا تیرا عقیدہ موجود ہے جڑا سیدنا ابراہیم علیہ السلام دا عقیدہ سی؟ کیا میرے پیغمبر دی دعا تیرے ذہن دے اندر موجود ہے؟ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ جناب ابراہیم نو اللہ پاک نے جڑا عقیدہ عطا کیتا ہے، میرے ویر میرے بھائی، سیدنا ابراہیم علیہ السلام اگ دے اندر گئے۔ جس ویلے اگ دے اندر پہنچے نا، سب تو مشکل مرحلہ انہاں موقعوں تے بڑے بڑے بندے ڈول جاندے نے۔ اللہ اکبر۔ مفسرین نے لکھیا کہ اگ اس قدر زیادہ، جس طرح اسی اج مختلف موقعوں دے اوپر ثواب واسطے کام کرنے ہیں نا، اسی طریقے نال لوکاں نے بالن چیخا دے اندر لیا کے سٹیا اپنیاں منتاں پوریاں کران واسطے کہ اللہ مینوں بیٹا دے، میں اینا بالن پانا ہے، اللہ مینوں میرا اے کام کر دے، میں جناب ابراہیم نو جلان واسطے اینا بالن دینا ہے۔ یعنی لوگاں نے منتاں منگیاں۔ اگ بلدی سی، مفسرین نے لکھیا کہ پرندہ گزردا سی تے اگ چ لگ جاندا سی، اتھوں تک لاٹا مار دی اگ۔ لیکن جناب ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے جڑی عزت دیتی، جڑا مقام دیتا، جڑی توقیر دیتی ہے، وہ امتحانہ چو گزار کے دیتی ہے۔ جناب ابراہیم علیہ السلام جس ویلے اگ دے اندر گئے نا، عقیدہ جناب ابراہیم علیہ السلام دا اسی قربانیاں کرنیاں نے میرے ویر، جناب ابراہیم علیہ السلام دا عقیدہ۔ اللہ پاک نے فرمایا قالوا بنوا لہ بنیانا فالقوہ فی الجحیم۔ جناب ابراہیم واسطے چیخا تیار ہو گئی۔ جس ویلے چیخا تیار ہے، حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر جان لگے۔ جس ویلے اگ دے اندر جان لگے، قوم دے سامنے اعلان کی کر دینے، لا الہ الا انت سبحانک لک الحمد ولک الملک لا شریک لک۔ تفسیر مزری دے اندر مولانا ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ لکھ دینے، جناب ابراہیم کہندے نے اللہ سونیا تیرے تو علاوہ معبود کوئی نہیں، اللہ ایتھے میرا مشکل کشا کوئی نہیں، لک الحمد اللہ تیرے واسطے تعریفاں نے، ولک الملک اللہ تیرے واسطے بادشاہی ہے، لا شریک اللہ تیرا کوئی شریک نہیں، اللہ تیرا کوئی سانجی نہیں۔ میرے برادر لما القی ابراہیم فی النار قال اللہم انت السماء واحد وانا فی الارض واحد اعبدک۔ اللہ سونیا جداں تو اسمان تے عبادت دے لائق کلا ہے، اللہ اسے طریقے دے نال میں تیری زمین تے تیرا عابد بندہ کلا واں۔ اللہ تو معبود کلا ہے، میں تیرا زمین تے عابد کلا واں۔ اللہ سونیا میرے تو علاوہ تیری زمین تے تیرا موحد بندہ، تیرا عابد بندہ کوئی نہیں۔ تو جناب ابراہیم علیہ السلام نے ایک ہی بات کہی سی، حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ آگ دے اندر جا کے اسی ماڑی جی مصیبت پہ آ جائیے نا، ساڑی ازمائش تھوڑی جی لمبی ہو جائے، بیماری تھوڑی جی لمبی ہو جائے، تو اسی کی کہنے ہیں ساڑے پیر ہل جاندے نے، اپنے رب دا بوہا چھڑ دینے ہیں۔ ساڑے عقیدے دے اندر کمزوری آ جاندی ہے۔ تو ابراہیم علیہ السلام نے آگ دے اندر جا کے بھی کیا، حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ اللہ سنیا تو ہی مینوں کافی ہے، میرا مددگار، میرا کار ساز۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول کیا پروٹوکول نہیں سی
کیا انہوں دے مددگار نہیں سی؟ فرشتہ آیا اگ والا، ہوا والا، بارش والا۔ جناب ابراہیم علیہ السلام نو کہن لگے اے ابراہیم اسی ہوا چلا کے اگ اڑا دینے ہاں، بارش پا کے اگ بجھا دینے ہاں، اپنی مرضی نال آئے جے کہ اللہ دی مرضی دے نال آئے جے؟ کہن لگے اپنی مرضی دے نال آئے ہاں۔ کیا میرا معاملہ سارے دا سارا میرے رب دے علم دے اندر ہے؟ جناب ابراہیم نو کہن لگے ہاں یہ سارا معاملہ اللہ دے علم دے اندر ہے۔ تو جناب ابراہیم علیہ السلام کہن لگے پھر مینوں تواڈے سامنے اپیل کرن دی ضرورت نہیں، میرا رب میرے حال تو واقف ہے، میری مدد وہ خود کرے گا۔ اس واسطے میرے ویر میرے بھائی، قربانی دا مقصد، قربانی دا فلسفہ یہ ہوئی ہے کہ اسی اللہ دے نال اپنا تعلق قائم کرنا ہے، دل دے اندر تقوی، طہارت، پرہیزگاری پیدا کرنی ہے، للہیت پیدا کرنی ہے۔ اللہ تو دعا ہے کہ الہ العالمین سانو سارے نو اپنا تابع دار، فرما بردار بندہ بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سب تو پہلا اعلان نماز عید الاضحیٰ دا کہ ساڈی اس مسجد دے اندر نماز عید الاضحیٰ انشاءاللہ 6:30 تے یعنی 6:30 بجے ادا کیتی جائے گی۔ تمام احباب وقت دی پابندی نو ملحوظ رکھن، کیونکہ اس بات تو سارے بھائی جاندے نے کہ اسی وقت نو خاص اہمیت دئی دی ہے۔ عید الاضحیٰ ہوئے، عید الفطر ہوئے، وقت دی پابندی کری دی ہے۔ تمام احباب وقت تو ملحوظ رکھو۔ انشاءاللہ عید الاضحیٰ دی نماز ساڈی اس مسجد دے اندر 6:30 تے یعنی 6:30 بجے ادا کیتی جائے گی۔ اور دوسرا اعلان ڈاکٹر حسین احمد صاحب انہاں دی طرفوں انہاں دے محکمے نے کروایا کہ اپنے قربانی دے جانور جڑے نے تربیت یافتہ جڑے کسائی نے، جڑے کام نو جاندے نے، انہاں دے کولوں کرواؤ، اور کھل اور گوشت جڑا ہے یہ حفاظت کیتی جائے، کھل بھی بچے، گوشت بھی بچے۔ اور کھلاں نو جدوں محفوظ کرنا ہے انہاں نو نمک لگا کے محفوظ کرنا ہے، اور اس تو علاوہ کھلاں نو شاپر دے اندر پا کے نہیں رکھنا۔ اے 2-3 چیزاں محکمے دی طرفوں نے۔ اور ایک چیز عید والے دن بھی میں اودی طرف توجہ دلا دیاں گا کہ احباب صفائی دا خاص طور تے خیال رکھیا کرو۔ اسی قربانی دا جانور ذبح کر کے تے او دا علائشاں جڑیاں نے بازار دے اندر سٹ دینے ہاں، انہاں دا کوئی فائدہ نہیں۔ ایک بنے اسی اللہ دے کولوں ثواب لینا ہے، دوسرے بنے حقوق العباد نو اسی پامال کر دینے ہاں۔ انہاں چیزاں نے ساڈے ثواب دے اندر کمی لے کے آنی ہے۔ اللہ دے کولوں دعا ہے کہ اللہ پاک سانو سارے انہاں باتاں دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اما بعد فإن خیر الحدیث